بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جی اوہ ہو گیا جی، ٹائم ہو گیا 5:30 دا تے مجھاں جیہڑا نا آ کے تے بنھیاں نیں باہر، مجھاں بنھ کے پٹھے پا کے دھاراں شاراں کڈھ چھڑیاں جی۔ تے باقی جیہڑا نا اج اسی جیہڑا نا گئے ہاں جی صبح صبح، جیہڑا نا دوپہری گئے ہاں جی شہر۔ تے شہر ایس واسطے گئے ہاں کہ جیہڑا نا تہانوں پتہ سی اپنا مجنوں ٹرین پئے کرنے آں، مجنوں واسطے لین گئے ہاں جی سامان۔ سامان کی کی لیاندا؟ سامان لیاندا اک سر دوال، کڑیالا تے کڑے جیہڑا نا وڈے والے موٹے والے کڑے لیاندے نیں، اوہ وی تہانوں وکھانے آں۔ تے باقی جیہڑا نا واہوا جیہڑا نا سامان مہنگا لبھا، 4000 روپے دا لبھا سامان۔ تے جیہڑا نا تھوڑا جیہا سامان لیا تاں وی 4000 دا لبھا۔ ادھر چیک کرو، مجھاں اپنیاں ساریاں ایہہ کھلوتیاں نیں۔ ادھر ایہنوں گرمی لگ گئی اے کٹی نوں۔ تے ادھر چیک کرو، گھوڑی اوہ کھلوتی اے تے مجنوں اپنا اوہ کھلوتے آ جی۔ تے ادھر احمد صاحب لگے نیں پانی ڈاہن وڈیاں مجھاں نوں۔ تے جا رہے، سادہ وی جا رہے۔ چیک کرو جی، ایہہ سامان آیا جی 4000 چ۔ چیک کرو، ایہہ جیہڑا جی، ایہہ جے واگاں، ایہہ کڑیالا، ایہہ سر دوال جی، تھلے کڑیالا جی۔ ایہہ سدھا سدھا ایہہ جیہڑا جی، ایہہ 3000 دا جی۔ جی، ایہہ وی رلا کے ایہہ 3000 دا جی سارا سامان۔ تے ایہہ جیہڑا نا، ایہہ 1200 دے ہن۔ 12؟ 4000 دے لبھے نیں، وڈے والے نیں، موٹے والے نیں تد واسطے۔ تے ادھر طیب ہوری چلے جے کھال چھلن، کیونکہ جیہڑا نا اگانہہ اپنی جوار اوہنوں لانا پانی اگوں تد واسطے۔ چیک کرو جی، ایہہ سامان آیا 4000 چ۔ مجنوں نوں چاڑھ کے جیہڑا نا سارا سامان تہانوں وکھانے آں، مجنوں نوں کیسا لگدا اے۔ ایس ٹائم تے مجنوں کھا رہیا جی پٹھے، تے ہن جیہڑا نا مجنوں نوں پانے آں کڑیالا شڑیالا، تے تہانوں سارا سامان وکھانے آں کی کوئی حساب بندا اے، کڈا کو سوہنا لگدا پایا۔ چیک کرو جی، ماشاءاللہ جیہڑا نا مجنوں نوں نواں کڑیالا پایا جی۔ تے چیک کرو جیہڑا نا کڈا سوہنا پیا لگدا ماشاءاللہ۔ ساڈے ضرور آکھڑے۔ چیک کرو، سارا جیہڑا نا اکو جیہا میچنگ اج جیہڑا نا پایا۔ تے ہن مجنوں نوں پھیرنے ٹورنے آں، نالوں نال تہانوں وکھانے آں کڈا کو سوہنا لگدا۔ ہیں؟ کتھے، کتھے فوکس؟ چیک کرو جی، مجنوں لے کے اوراں آئے جے، تے اوتھے سپ ویکھیا جے، اوہ کھال چ وڑ گئے۔ وڑ گیا؟ اوہ کھال دے انج ہوئے ای رہے ہاں۔ اوہ نکے وچ؟ ہاں، اوہ نکے دے کول ہوئے۔ اگاں جا۔ اگاں جا۔ میں کیمرہ میرے پیرے تے چڑھ جانا۔ ہاں، نہیں چڑھدا۔ بس صحیح۔ مجنوں سپ۔ کڈا کو سی آ؟ ہیں؟ کڈا کو سی آ؟ آئے وچھیرا نا کھڑی اے۔ اتھے تے کوئی نہیں۔ چل، چھڈ شکر۔ ڈوری پھڑا ہر میں چابی چ۔ کی پھڑا؟ ڈوری اندر پھڑا۔ توں اوتھے لے چلنا؟ ہاں۔ احمد، جیکٹ بند کر۔ بھئی جیہڑا نا مجنوں دا لیا کے سامان سمون لایا جی، تے چیک کرو جی۔ ہن ویلا ہویا مجنوں۔ ہیں؟ تے ادھر چیک کرو جی، مجھاں نوں دتا جا رہیا مصالحہ۔ مصالحہ دیندے مڑ کھلا ہڑی جے کاریگر۔ شاہ، پچھوں قمیض دا کی بنائی؟ سٹائل۔ سٹائل۔ مورکھ چاڑھ، اج تیرا وی پتہ لگے۔ بس۔ بس۔ نہ، توں وی نہ لوائیں، فیر پیا بھج بھج پھڑیاں دا۔ چیک کرو جی، دتا جا رہیا مصالحہ مجھاں نوں۔ ہن جیہڑا کوئی مجنوں دا سامان جیہڑا نا اندر دھرنے آں سارا، جیہڑا نا ایہہ تے کم مکائیے۔ چیک کرو جی، مجنوں لیا کے بنھیا جے، سامان سمون سارا جیہڑا جے اندر دھریا جے تھاں تے۔ تے باقی جیہڑا نا میری صلاح بھلا کی سی کہ جیہڑا نا مجنوں لے کے چلنے آں جتھے طیب ہوری گئے نیں نا، اوتھے۔ بڑا لگو جیہڑا نا نواں کم بن گیا سی کہ جیہڑا نا مجنوں نوں کھڑیا، میں جیہڑا نا ویڈیو نہیں اوتھوں بنائی۔ مجنوں نوں کھڑیا سی او جتھے لوڈر نہیں، اوتھے تک کھڑیا ہے۔ تے ادھر چیک کرو، درخت نہیں پئے وڈھدے، او نا ٹریلا بھریا ہے۔ ایہہ ہن وی تہانوں آواز ہوندی ہونی گھڑل گھڑل دی۔ تے جیہڑا نا ایہہ آواز دی وجہ توں مجنوں ڈردا سی تے چھالاں ماردا سی۔ تے تد واسطے فیر میں واپس لے آندا تاکہ جیہڑا نا ڈردا سی تے نالے میں نا سامان وی لیا سی، کڑے وی لئے سن بئی اوتھے جا کے نا مجنوں نوں ٹریننگ دینے آں۔ بڑا جیہڑا نا مجنوں نوں جیہڑا نا ادھ راہ چ کھڑیا تے اوہدا ڈر جیہڑا نا ڈرن لگ گیا سی چوکھا تے چھالاں ماردا سی، اگاں نہیں سی جاندا، ڈردا سی بڑا۔ تے میں آکھیا چلو جیہڑا نا اج رہن دینے آں، سو فیر میں واپس لیاندا ہے۔ فیر تد واسطے واپس لیاندا ہے تے ذرا نا ڈھلا ڈھلا ہویا سی، نہیں تے اوتھے بڑا سوہنا پیا لگدا سی۔ جے ویہندا سی نا مشین والوں تے میں نا کیا ہی بات، پر اوتھے کیمرہ نہیں آن سی کیونکہ میں کلا ہی ساں اوتھے۔ تے ہن جیہڑا نا اک سامان وی اوتھے ہی رہ گیا، ڈوری کھڑی سی میں نال، تے جیہڑا نا اوتھے کھڑاں دے نا تے اوتھے پکی سڑکے جیہڑا نا اینوں ٹریننگ دیاں تے اوتھے تایا ابو وی اوتھے ہی سن۔ تے تایا ابو وی ٹریننگ دیندے نیں نال، کیونکہ اگوں اوہ وی پھڑدے نیں، میں تے نال ماڑا موٹا جیہڑا نا پچھے کھڑونا۔ تے باقی جیہڑا نا مجنوں لیا کے بنھیا، گھوڑی وی اوتھے ہی ہے، مصالحہ مصولحہ دے رہے نیں مجھاں نوں اوہ۔ تے ہن جیہڑا نا لیاؤنے آں ڈوری اوتھوں چک کے لیا کے ڈیرے دھرنے آں۔ جی آ ایتھے میں ڈوری دھری جے تے ادھر جوان لگیا جیہڑا نا بکریاں جوان رکھیاں نیں۔ جوان نوں آہنے آں لیلا دینا ای کہ نہیں نکا، جیہڑا نا اگوں قربانی واسطے ساڈا دل لے لئیں۔ جوان کی آہندا؟ السلام علیکم، کی حال ہے؟ سارے بوٹے ودھا کھڑے نیں۔ آہو۔ کیوں؟ تیں صاف کیتی ہے؟ ہاں۔ اچھا، کبوتر بازی کرنی ہے۔ لیلا دینی؟ کیا نا؟ میں آپ بناؤں یار فیر۔ فیر بناؤں تے اک دے ہر اک نال، توں کی لینا؟ منڈی توں لے آ، اسی لیاندے منڈی توں۔ نہیں دینا؟ ایہہ نا اساں آپے رکھے نا۔ چل کوئی نہیں۔ کنے دے ویچے جی؟ واسطے رکھنا جی؟ ہاں۔ قربانی والے دے جد ویچے تاں دساں، ٹھیک ہے؟ اچھا۔ تے ایہہ کنے کنے دا بوٹا ویچیا جی؟ نہیں پتہ۔ کوئی پتہ؟ نہیں۔ تے سارا ڈیرا ہی ویہلا کر رہیا جی، سارے لین چ واہوا لگے ہن۔ سادہ وی اصل انہاں دا کوئی نہیں سی نا۔ تے جدوں کتاں ٹالے گڈدے نہیں تے پتر وچ ہوندے۔ اوہدا ٹائم۔ ہے ری سی۔ سوہنا تے ہے ہی نا۔ تینوں واہوا لبھ گئیاں بکریاں نوں نا پتر کھوانے واسطے۔ تیرا اڑ گیا۔ آ جا نال ہی میرے ٹر جا بکریے۔ ایہہ دو نویاں لے آندے جی۔ کنے دے آئے؟ کنے دے آئے نیں؟ ایہہ اوہدا ہی بچہ ہے؟ نال اوہدا ہی بچہ ہے؟ چیک کرو جی، ہن لئی اے ڈوری، جوان نوں آکھیا لیلے دے ہڑ، اک دے ہڑ وچوں جیہڑا نا قربانی واسطے، پر جوان آہندا میں ایہہ نہیں ہے، میں آپوں شوق نوں رکھے نیں۔ تے ہن جیہڑا نا آہندا جدوں ویچنے ہوئے تے تہانوں دساں دے، میں آکھیا ہن ہی دے ہڑ، آہندا نہیں۔ تے ہن ایہہ لے کے چلنے آں ڈوری ڈیرے، جا کے وی دھرنے آں، تد ہی اساں ویہلے ہونا، فیر جا کے ولاگ ایڈٹ کرنے آں تے جا کے ولاگ چاڑھنے آں۔ پے گئے نیں پٹھے۔ ہائے پے گئے نیں۔ تھک گیا نا مجھاں پھڑ پھڑ کے مصالحہ پیا دیندا۔ تہانوں مجھ ہی نہیں قابو کرنی آندی۔ ہیں؟ او میں تے اونج جانا۔ مجھ مینوں ٹکر ماردی۔ ولاگ کنے بنانا سی؟ ہاں، میں تے تد وا تے نہیں پھڑی، نہیں تے میں ایڈیاں ایڈیاں مجھاں تے تینوں پتہ ہے نا فیر۔ ہاں۔ مجنوں نوں ادھ راہ چ کھڑیا، اوہناں دی مشین پتہ ہے اوہ لگے ہن۔ اوہدے توں ہی بڑا ڈردا سی۔ کوئی گڈیاں ہوندیاں ہن کجھ، جمپ ہی جمپ تے جے اوہ توں ڈوری نال سی، میں فیر کی کی کردا؟ میں آکھیا واپس ہی چلنے آں، ایہنے مڑ کے آ جانے۔ تے ڈوری امبواں تے پھڑی۔ میں تے آکھیا جا کے ٹریننگ دینے آں پکے تے، تایا ابو نال۔ تایا ابو آکھیا سی جے لیا سکنا تے لے آویں۔ اوہدا دل ہی نہیں کیتا نا۔ کتھے؟ نہیں، ہتھے چ ہی سی۔ اوپر جیویں جمپ شمپ ماردا سی۔ ایہنوں گرمی بڑی لگی ہے، سروں دا تیل دینے آں ایہنوں تھوڑا جیہا۔ تینوں تے نہیں لگی۔ چیک کرو جی، مجھاں کھا رہیاں نیں پٹھے۔ ادھر چیک کرو جی، مجھ اپنا وچھیرا راجا وی لگیا، گھوڑی اپنی نیلی وی لگی ہے۔ ادھر اپنی اک جھوٹی اندر اوہ۔ تے ہن باقی اپنا کم شم مک گیا تے تہانوں وکھایا مجنوں دے معاملات، مجنوں کڈا ودھیا لگیا گھڑیالاں چاڑھ کے۔ بہرحال جیہڑا نا اک جیہڑا نا مسئلہ ایہہ ہویا کہ میں اوتھے کھڑنا سی، بڑی سوہنی اوتھے سڑک تے ویڈیو بننی سی، میں ویڈیو دے چکراں چ ہی اوتھے پے جاندا ہاں۔ بہرحال جیہڑا نا اوہ جے معاملات نہیں بنے، اوتھے نہیں جان ہویا۔ جیہڑا نا معذرت تہاڈے کولوں کہ ویڈیو اوہ جی نہیں نا مجنوں دی بنی۔ تے باقی چلو کوئی نہیں گل، جیہڑا نا کل یا پرسوں انشاءاللہ، انشاءاللہ ودھیا جی ویڈیو بنا دے۔ جیہڑا نا نواں کڑیالا شڑیالا پا کے، نواں جیہڑا نا سسٹم سارا بنا کے۔ تے باقی اپنا اج دا ولاگ سی اینا ہی، تے ہن میرا دل ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگے نا لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی، کاٹھے جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔